حسینہ واجد دا ناں سنیا کہ نہیں؟ حسینہ واجد دا موقف ایہہ ہے کہ بنگلہ دیش نوں عدم استحکام، انتہا پسندی تے معاشی تباہی توں کڈھ کے اک مضبوط ریاست بناؤنا چاہندی سی میں، اور اوہناں دے خلاف جو کجھ وی ہو رہیا ہے، اوہ اک سیاسی انتقام ہے، انصاف نہیں۔ اوہناں نے بنگلہ دیش نوں اک غیر جانبدار ریاست دی بجائے واضح طور تے اک بھارت دے اسٹریٹجک کیمپ دے وچ جیہڑا نا اوہ لیا کے کھڑا کر دتا، چاہے اوہ خفیہ معلومات دا تبادلہ سی یا سرحدی معاملات دے اتے یکطرفہ لچک سی۔ ہر اس جگہ تے بھارت دے مفادات نوں ترجیح دتی ہے جتھے بنگلہ دیش اک متوازن پالیسی اختیار کر سکدا سی۔ حسینہ واجد نے کھل کے بھارت دی سہولت کاری کیتی ہے اور ایہی وجہ سی کہ بھارت نے ہر الیکشن دے وچ اٹھن والے سوالات جیہڑے نیں، اوہناں نوں نظر انداز کیتا، ہر انسانی حقوق دی رپورٹ دے اتے خاموشی اختیار کیتی، کیونکہ لمی جو پئی ہوئی سی۔ بین الاقوامی سطح دے اتے حسینہ واجد دا کردار بڑا ہی متنازعہ رہیا ہے۔ امریکہ نے وی کافی حد تک پابندیاں لائیاں۔ بنگلہ دیش دے وچ جیہڑے الیکشنز ہون والے نیں، بڑے فیصلہ کن ثابت ہون گے۔ ایہہ اوہ لمحہ ہے جتھے بنگلہ دیش نوں طے کرنا پئے گا کہ اوہ واقعی اک خود مختار، متوازن تے جمہوری ریاست بناؤنا چاہندے ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ حسینہ واجد دا ناں سنیا کہ نہیں؟ ولاگ شروع کردے ہاں۔ گل ایہہ ہے جناب کہ جدوں وی حسینہ واجد دا نام لیا جاندا ہے تے ایہہ صرف اور صرف بنگلہ دیش دی اک سابق وزیر اعظم دی گل نہیں ہوندی، بلکہ پورے علاقائی پاور گیم تے اک بین الاقوامی سیاسی الائنمنٹ، اوہدے ماڈل دی کہانی ہوندی ہے، جیہدے وچ جمہوریت نوں نعرہ تے اقتدار نوں مقصد بنا لیا جاندا ہے۔ حسینہ واجد دا موقف ایہہ ہے کہ بنگلہ دیش نوں عدم استحکام، انتہا پسندی تے معاشی تباہی توں کڈھ کے اک مضبوط ریاست بناؤنا چاہندی سی میں۔ اور اوہ کہندی ہے کہ اوہناں دے فیصلے بڑے سخت ہوندے سی اور اوہ سخت فیصلے ضرورت دے مطابق کرنے پیندے سی، لیکن ملک دے مفاد وچ ہوندے سی۔ اور اوہناں دے خلاف جو کجھ وی ہو رہیا ہے، اوہ اک سیاسی انتقام ہے، انصاف نہیں۔ اصل سوال ایہہ ہے کہ اگر سارا کجھ اینا ہی ٹھیک سی تے فیر بنگلہ دیش دے اندر ہی نہیں بلکہ دنیا بھر دے جیہڑا ہے نا اوہ دوجے ممالک نیں، اوہ وی حسینہ واجد دی طرز حکومت دے اتے سوالات چکدے پئے نیں، جنہوں اندرونی اختلافات ہی سمجھ کے نہیں دبایا جا رہیا، بلکہ اک خارجہ پالیسی دے تحت اک مخصوص جیہڑی سمت ہے نا، اوہنوں وی زبردستی موڑدے پئے آ۔ اوہناں نے بنگلہ دیش نوں اک غیر جانبدار ریاست دی بجائے واضح طور تے اک بھارت دے اسٹریٹجک کیمپ دے وچ جیہڑا نا اوہ لیا کے کھڑا کر دتا، چاہے اوہ سیکیورٹی تعاون سی یا چاہے اوہ خفیہ معلومات دا تبادلہ سی یا سرحدی معاملات دے اتے یکطرفہ لچک سی۔ حسینہ واجد نے ہر اس جگہ تے بھارت دے مفادات نوں ترجیح دتی ہے جتھے بنگلہ دیش اک متوازن پالیسی اختیار کر سکدا سی، لیکن نہیں، وش گئی، اوتھے لمی پے گئی حسینہ واجد کہ سویٹ ہارٹ ڈارلنگ، جو مرضی آپ کر لیں۔ اور ایہہ کوئی اتفاق نہیں سی کہ اوہناں دے دور دے وچ بھارت نوں بنگلہ دیش دے اندر اوہ رسائی ملی ہوئی سی جیہڑی پہلے کدی نہیں ملی ہیگی۔ شمال مشرقی بھارت دی جیہڑی شورش ہووے یا علاقائی سیکیورٹی، حسینہ واجد نے کھل کے بھارت دی سہولت کاری کیتی ہے، سرعام کیتی ہے۔ اور ایہی وجہ سی کہ بھارت نے اوہناں دے ہر الیکشن دے وچ اٹھن والے سوالات جیہڑے نیں، اوہناں نوں نظر انداز کیتا اور ہر انسانی حقوق دی رپورٹ دے اتے خاموشی اختیار کیتی۔ اور ہر بین الاقوامی تنقید دے باوجود حسینہ واجد، اوہنوں اک بڑا منتخب جمہوری لیڈر دے طور تے پیش کیتا گیا، کیونکہ لمی جو پئی ہوئی سی۔ بین الاقوامی سطح دے اتے حسینہ واجد دا کردار بڑا ہی متنازعہ رہیا ہے۔ صرف بھارت دے نال نہیں، ہور وی بین الاقوامی سطح دے اتے حسینہ واجد دا کردار بڑا متنازعہ رہیا ہے۔ اوہناں نے مغربی طاقتاں دے نال مل کے تعلقات نوں بڑا مشکوک تے بڑا مشروط کیتا ہے کہ جتھے انسانی حقوق دے اتے سوال اٹھدے سی تے جواب سیکیورٹی دا جواز بنا کے پیش کر دیندی سی۔ امریکہ نے وی کافی حد تک جیہڑا نا اوہ پابندیاں لائیاں حسینہ واجد دے اتے۔ اقوام متحدہ تے عالمی اداریاں نے ماورائے عدالت قتل تے جبری گمشدگیاں دے اتے تفتیش وی ظاہر کیتی، لیکن حسینہ واجد نے ہر تنقید نوں یا تاں اندرونی سازش آکھیا یا ایہنے آکھیا کہ جی باہروں مینوں ہٹاؤن دی مداخلت ہوندی پئی ہے، یعنی اس چیز نوں بیرونی مداخلت وی آکھیا۔ حقیقت ایہہ ہے کہ اوہ خود بین الاقوامی سیاست دے وچ اک بڑی منظم قسم دی، بڑی فعال قسم دی کھلاڑی بن چکی سی، جو کہ طاقتور ممالک نوں ترجیحات دیندی سی اور اپنیاں جنیاں بنگلہ دیش دیاں پالیسیاں سی نا، اوہناں دے مطابق بناندی سی۔ یعنی ہن مغربی ممالک دی ترجیحات دے مطابق اوہ ایہہ پالیسیاں بناندی سی اور اپنے ملک بنگلہ دیش نوں نقصان پہنچاندی سی۔ جدوں بنگلہ دیش دے اندر عوامی دباؤ ودھیا، طلباء دیاں تحریکاں اٹھیاں، میڈیا نے بولنا شروع کیتا اور ریاستی جبر جیہڑا اوہ ساریاں دے اگے واضح ہو گیا، تے طاقت دا فیر اوہ توازن ٹٹن لگا جیہڑا سالاں توں بڑا مصنوعی طریقے نال چلدا پیا سی۔ اج حسینہ واجد نوں اک مظلوم لیڈر دے طور تے پیش نہیں کردی ہیگی دنیا، بلکہ کہندی ہے کہ ایہنے بڑا ظلم کیتا ہے، کیونکہ ایہہ بھارت دے بڑا قریب سی۔ ایہہ ہر طرح دی جیہڑی بیرونی سازش ہے اوہدے وچ شامل ہوندی سی۔ ایہنے بنگلہ دیش نوں اپنی مرضی نال چلان دی بڑی کوشش کیتی، لیکن چل نہیں پایا۔ ایہدے ارادے جیہڑے نیں نا، اوہ اوہناں چ کامیاب نہیں ہو سکی اور اج جا کے اٹھ کے ایتھوں اڈ کے تے بھارت دی جھولی چ جا کے بہہ گئی ہے۔ ہن اگے دا منظرنامہ سنو۔ اندر دا منظرنامہ ایہہ ہے کہ 2026 دے انتخابات نیں، اوہناں ول جیہڑا نا اوہ بھارت، بنگلہ دیش جا رہیا ہے۔ آ مینوں ہن اشارہ کیتا اوہنے کہ کالر ٹھیک کر لے۔ بہرحال، بنگلہ دیش دے وچ جیہڑے الیکشنز ہون والے نیں، بڑے فیصلہ کن ثابت ہون گے۔ ایہہ انتخابات حسینہ واجد توں بغیر، اوہناں دی پارٹی دے اتے لگیاں ہوئیاں پابندیاں، اوہناں دے بیانیے توں بغیر اک بالکل مختلف سیاسی فضا دے وچ ہون لگے ہے۔ ایہہ اوہ لمحہ ہے جتھے بنگلہ دیش نوں طے کرنا پئے گا کہ اوہ واقعی اک خود مختار، متوازن تے جمہوری ریاست بناؤنا چاہندے ہے یا فیر کسے اک طاقت دے سامنے چلن نوں ہی اپنا بسم اللہ السلام علیکم کر لین گے۔ اور ایتھے بھارت اک واری فیر کٹہرے چ نظر آ رہیا ہے۔ اور اگر بھارت جیہڑا ہے اوہ واقعی جمہوریت دا علم بردار ہیگا ہے، تے اوہنوں ایہہ وی قبول کرنا ہوئے گا کہ کسے اک لیڈر دی اندھی حمایت نے بنگلہ دیش نوں اندروں کنا کھوکھلا کر دتا۔ اوہدی ایہہ حسینہ جیہڑی واجد ہے، ہن تاں بڈھی ہوئی، پتا نہیں اوہدے چوں ہن کڈھنا کی ایہناں نے، اوہدی حوالگی توں انکار کردا پیا وی اسی حوالے نہیں کرنی تہاڈی۔ خاموش سفارتکاری کردا پیا۔ ایہہ دوہرا معیار ثابت کردا ہے کہ مسئلہ اصولاں دا نہیں ہیگا، مسئلہ مفادات دا ہے۔ لیکن تاریخ گواہ ہے کہ مفادات ہمیشہ عارضی ہوندے ہے، جد کہ عوامی فیصلے جیہڑے وی ہوندے نیں نا، جیہڑے ایہناں نے کرنے نیں بنگلہ دیش دی عوام نے، اوہ ہمیشہ دیرپا نیں۔ ہن پتا نہیں میری بنگلہ دیش دی عوام نوں یا جنے وی لسنرز اوتھے ہیگے نیں، اوہناں نوں پنجابی سمجھ آندی ہے کہ نہیں آندی۔ اج حسینہ واجد اک فرد نہیں ہیگی، بلکہ اک مثال بن چکی ہوئی ہے، جیہڑی کہ اقتدار نوں عوام توں اتے رکھدی سی، ٹھیک ہے، لیکن اج اقتدار نے، عوام نے بھواں کے تھلے مارے۔ ہن اگے اگے ویکھدے آں کہ حسینہ واجد دا جیہڑا نا انجام ہے، اوہ کی ہوندا ہے اور 2026 دے انتخابات دے وچ بنگلہ دیش جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ کداں نمایاں ہوندا ہے۔ ایہہ 2026 دے الیکشن کداں بنگلہ دیش دی تاریخ نوں بدل سکدے۔ تہاڈا ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔